السلام علیکم گائز، امید کرتا ہوں کہ آپ سب خیریت سے ہوں گے۔ الحمدللہ میں بھی ٹھیک ٹھاک ہوں۔ چند شعر عرض کرنا چاہتا ہوں بابے بلھے شاہ کے۔ آپ فرماتے ہیں کہ غصے وچ نہ آیا کر، ٹھنڈا کر کے کھایا کر۔ غصے وچ نہ آیا کر، ٹھنڈا کر کے کھایا کر۔ دن تیرے وی پھر جان گے، ایویں نہ گھبرایا کر۔ ڈھڈ دا بالن لے کے توں دن ڈبے گھر جایا کر۔ پیار دے ایسے بوٹے لا، سارے پنڈ تے سایہ کر۔ اپنے اندروں جھوٹھ مکا، سچ دے ڈھول وجایا کر۔ رکھی سکی کھا کے توں سجدے وچ ٹر جایا کر۔ من اندر توں جھاڑو دے، اندروں باہر صفایا کر۔ نہ کر جھولی لوکاں اگے، رب اگے کرلایا کر۔ غصے وچ نہ آیا کر، ٹھنڈا کر کے کھایا کر۔ بابے فرید دا شعر اے کہ آپ فرماندے نیں، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا۔ کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد ہل چلیا۔ ایتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔